میں اپنی دھرتی ماں دی حفاظت لئی بارڈر تے قتل کیتے تے تہاڈے قانون نے اوہدے بدلے چ مینوں انعام تے سونے دے السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی اک ہور زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا ناں ہے رانی خان۔ اور اس فلم دے بارے تہانوں مکمل معلومات دساں گا کہ ایہہ فلم کس سن چ ریلیز ہوئی اور کیہڑے اداکار نے کیہڑا کم کیتا ہے، تہانوں ایہہ فلم کتھے ملے گی، اس دے بارے تہانوں مکمل معلومات دیاں گا۔ 13 دسمبر 1996 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم رانی خان۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ میں وی سرعام دس کے آیا واں کہ معافی منگن جا رہیا واں۔ سلطان راہی نے اس فلم دے اندر رانی خان دا کردار ادا کیتا ہے۔ رانی خان جیہڑا ہوندا ہے، اوہ اک سابقہ فوجی ہوندا ہے اور جدوں اوہ پنڈ وچ آندا ہے تے بہت ساری مشکلات دا اوہنوں سامنا کرنا پیندا ہے۔ اوہ اک شریف انسان ہوندا ہے۔ مصطفیٰ قریشی۔ یا حسین شہید ہویا ہے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر دوسا ڈاکو دا کردار ادا کیتا ہے اور بڑا ہی بہترین اور بڑا ہی اچھا کم کیتا ہے اس فلم دے اندر مصطفیٰ قریشی نے۔ الیاس کشمیری۔ کسے دا سر نہ منگ نہ سوہنیے۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر ہمایوں قریشی دے پیو دا کردار ادا کیتا ہے اور اوہ اک ٹنگ توں معذور ہوندا ہے۔ کوئی خاص کم نہیں ہے، کچھ چند اک چھوٹے چھوٹے سین ہن الیاس کشمیری دے۔ انور خان۔ حاکم سائیں دی دھی شہتاج دے۔ انور خان نے انسپکٹر دا کردار ادا کیتا ہے اور اوہدا وی کوئی خاص کم نہیں ہے، تھوڑا بہت اوہدے سین ہن۔ تیری ایہہ دسی نا کہ میں بندوق نہیں چک سکدا، ویکھ لے میں چک لئی اے۔ میں وی کدی کسے نہتے تے وار نہیں کیتا۔ صائمہ۔ پر میں تے اک طوائف ہاں۔ صائمہ نے اس فلم دے اندر حسب معمول اک طوائف دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ کوٹھے توں فرار ہو جاندی ہے اور شریفانہ زندگی گزاردی ہے اور رانی خان اوہدی زندگی چ آندا ہے اور اوہنوں اوہ اپنی سمجھ لے کہ منگیتر بنا کے گھر لے جاندا ہے۔ میراں۔ تینوں نک دی سیدھ تے چلن دا ایڈا ہی شوق ہے تے اپنے لئی کوئی نواں رستہ بنا۔ میراں نے اس فلم دے اندر اک پریس رپورٹر دا کردار ادا کیتا ہے اور میراں دا کم گھٹ ہے۔ نرگس۔ ٹٹ جان، جیہدی آمد دا سن کے پہاڑاں دے پتھر ہٹ جان۔ نرگس نے اس فلم دے اندر اک اکھڑ کڑی دا کردار ادا کیتا ہے، جیہڑی مٹھن کوٹ دے سائیں حاکم خان دی دھی ہوندی ہے اور اس دا نام شاہ تاج ہوندا ہے اور بڑا ہی بہترین اور بڑا ہی زبردست نرگس نے کم کیتا۔ فیصل قریشی۔ میں تیرا مطلب نہیں سمجھیا۔ فیصل قریشی نے اس فلم دے اندر رانی خان دے چھوٹے ویر دا کردار ادا کیتا ہے اور بہت گھٹ کم ہے اس دا۔ غلام محی الدین۔ کاش ایہہ عورت نہ ہوندی تے ایسے تھاں تے۔ غلام محی الدین نے اس فلم دے اندر اچھو دا کردار ادا کیتا ہے اور اچھو جیہڑا ہوندا ہے اوہ رانی خان دا دوست ہوندا ہے۔ بہار۔ سوچ کے انکار کر رہی ہاں حاکم سائیں کہ جیہڑی رات قبر اچ۔ بہار نے اس فلم دے اندر حسب معمول ہر فلم دی طرح سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے۔ آغا تالش۔ نکی جیہی گل نوں ایڈا وڈا حادثہ نہ بنا بیٹی۔ آغا تالش نے اس فلم دے اندر سلطان راہی یعنی کہ رانی خان دے پیو دا کردار ادا کیتا ہے۔ ہمایوں قریشی۔ واپس اودوں آنا ہے جدوں رانی خان دی لاش۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر کوٹ مٹھن دے سردار حاکم خان دا کردار ادا کیتا ہے اور اوہ اکھڑ قسم دا انسان ہوندا ہے۔ شفقت چیمہ۔ جدوں گولیاں دی بارش شروع ہوئی۔ شفقت چیمہ نے حاکم خان دے پتر دا کردار ادا کیتا ہے۔ اعظم جہانگیر۔ اوہدا سر لاہن لئی تے میں اس علاقے دا جارج لیا اے۔ اعظم جہانگیر نے اس فلم دے اندر اک پولیس آفیسر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ رانی خان دا دوست ہوندا ہے۔ دیبا۔ میرا دکھ لے کے بہہ گیا ایں۔ دیبا نے اس فلم دے اندر سلطان راہی یعنی کہ رانی خان دے بھابی دا کردار ادا کیتا ہے۔ البیلا۔ چودھری سائیں اختر، کوئی گل نہیں۔ البیلا نے اس فلم دے اندر صائمہ دے سمجھ لے اک ساتھی دا کردار ادا کیتا ہے، جیہڑی جدوں کوٹھے توں فرار ہوندی ہے تے اوہدے نال ہوندا ہے۔ الطاف خان، الطاف خان دا اک سائلنٹ کردار اے، اوہدا کوئی خاص کم نہیں اے۔ سلیم حسن، سلیم حسن دا وی اس فلم وچ سائلنٹ کم اے، چمچیاں the role جیہڑا ہر فلم وچ ہوندا اے۔ سردار حاکم خان دا پتر ہوندا اے، لیکن کوئی خاص کم نہیں اے۔ اس فلم دے ہدایتکار ہن محمد عظمت نواز۔ اس فلم the music دتا اے تافو نے۔ اس فلم نوں لکھیا اے ناصر ادیب نے۔ ایہدے فلم ساز ہن شاہد ملک تے ایہدے معاون فلم ساز ہن مہر عاشق حسین۔ گلوکارہ نور جہان، شازیہ منظور، اشفاق علی، شاعر خواجہ پرویز، عظیم قادری تے اس فلم دے کیمرہ مین ہن نصیر الدین۔ اس فلم دے چند اک سین بڑے ہی زبردست ہن، جنہاں دا میں اس وچ ذکر کراں گا۔ جدوں شفقت چیمہ کوٹھے توں خرید کے لیاندا اے صائمہ نوں اور اوہنوں گھسیٹدا اے اپنے پنڈ لے کے آندا اے اور اوہدی عزت لٹن دی کوشش کردا اے تے دوسا ڈاکو آ جاندا اے اور آ کے اوہدے سر تے چادر رکھدا اے اور اوہنوں اپنی بھین بنا لیندا اے۔ اس سین دے اندر مصطفیٰ قریشی نے بڑی بہترین ایکٹنگ دا مظاہرہ کیتا اے اور واقعی اس نے ثابت کیتا اے کہ اوہ ورسٹائل فنکار اے۔ بڑا ہی بہترین اور بڑا ہی اچھا کم اے اس سین دے اندر۔ اوہ صائمہ دے سر تے جدوں اوہ چادر رکھدا اے، اس دے دوران اوہ جیہڑے ڈائیلاگ بولدا اے، اوہدے ایکسپریشن بڑے بہترین سن۔ ایہہ جیہڑا سین اے، اوہ ویکھن دے قابل اے۔ رانی خان جیہڑا ہوندا اے، اوہ سابقہ فوجی ہوندا اے اور جنگ توں اوہ واپسی آندا اے۔ اوہدے پنڈ وچ اوہدا شاندار استقبال کیتا جاندا اے۔ اس دوران مٹھن کوٹ دا جیہڑا سردار ہوندا اے حاکم خان، اوہدی دھی، اور اوہدی دھی دا کردار اداکارہ نرگس نے ادا کیتا اے اور شاہ تاج دے کردار وچ نرگس نے بڑا ہی بہترین کم کیتا اے۔ اگر میں کہواں کہ ایہہ فلم سلطان راہی نرگس دی اے تے کوئی اس وچ جھوٹ نہیں ہوئے گا، کیونکہ سلطان راہی تو تہانوں پتہ ورسٹائل ایکٹر اے، اس نے بڑا ہی شاندار کم کیتا اے۔ اور اس توں بعد اگر صائمہ توں اگر کسے نے اچھا کم کیتا اے تو نرگس اے، اور نرگس نے وی اس فلم دے اندر بڑا بہترین کم کیتا اے۔ اور رانی خان جدوں پنڈ وچ آندا اے تے پنڈ وچ شریفانہ زندگی گزارنا چاہندا اے۔ اعظم جہانگیر جیہڑا ہوندا اے، اوہ اس دا دوست ہوندا اے۔ اچانک پنڈ تے حملہ کردا اے دوسا ڈاکو مصطفیٰ قریشی، اوہدا سامنا رانی خان دے نال ہوندا اے۔ انہاں دا آپسی مقابلہ ہوندا اے۔ مقابلے دے دوران جیہڑا مصطفیٰ قریشی ہوندا اے، اوہ اس نوں کہندا اے کہ توں رائفل تے پھڑ لیتی اے، لیکن جدوں تینوں پتہ چلے گا کہ قانون کسے دا دوست نہیں اے، تے توں ایہہ رائفل اسے دے خلاف ہی استعمال کریں گا۔ لیکن مصطفیٰ قریشی دی گل سلطان راہی جیہڑا ہوندا اے، اوہ نہیں مندا۔ پر اک وقت ایسا آ جاندا اے کہ سلطان راہی نوں مجبوراً رائفل پھڑنی پے جاندی اے۔ اس دی وجہ توں فیر اوہدی ملاقات دوسے دے نال ہوندی اے۔ اور جدوں کوٹ مٹھن دا سردار حاکم خان اوہدیاں زمیناں تے زبردستی قبضہ کرنا چاہندا اے، اوہدے پیو نوں بے عزت کردا اے، اوہنوں ماردا اے۔ اوہدا جیہڑا پیو آغا تالش ہوندا اے، اس نے اوہدے ہتھ وچوں رائفل چھڑوائی ہوندی اے۔ اور آخر جدوں حالات بہت سنگین ہو جاندے ہن، اوہی رائفل اوہدے ہتھ وچ پھڑاندا اے اور اوہنوں کہندا اے کہ جدوں عزت بچان واسطے بندے نوں بدمعاش بننا پے جائے تے اوہنوں بدمعاش بننا چاہیدا اے۔ فیر رانی خان انتقام بن جاندا اے اور کوٹ مٹھن دے بہت سارے لوکاں نوں قتل کر دیندا اے۔ پولیس اوہدا پچھا کردی اے۔ اس طرح اگے جا کے اک روایتی کہانی سٹارٹ ہو جاندی اے۔ اس فلم دا جیہڑا سٹارٹ اے، اوہ بڑا ہی شاندار اے۔ اس فلم دا جیہڑا ٹیمپو وے، اوہ ڈائریکٹر نے بڑا ہی زبردست اپنے ہتھ وچ رکھیا اور بڑا ہی سنبھال کے اوہ اس فلم دا سٹارٹ لیندا اے اور ادھا گھنٹہ سمجھ لو کہ ٹکا ٹک کر کے فلم چلدی اے۔ سب توں جیہڑی مین گل اے، سب توں جیہڑی بہترین گل اے کہ ایہہ فلم تہانوں بور نہیں ہون دے گی۔ ایکشن دا بادشاہ سلطان راہی اے، اس نے ٹکا کے کم کیتا اے۔ عدالت دے اندر جیہڑے اس نے سین بولے نیں، عدالت دے اندر جیہڑے سلطان راہی نے سین بولے نیں، کمال دے اوہنے ایکسپریشن دتے نیں۔ تہانوں پتہ اے ایکسپریشن the تے سلطان راہی بادشاہ سی۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اچھی فلم اے، تہانوں بور نہیں ہون دے گی۔ ایکشن، لڑائی وی اے، سسپنس وی اے، میوزک وی اے، ہر طرح the entertainment تہانوں اس فلم دے اندر ملے گی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔